سجن ودیا کر دیا تے نینا چاہے نیوین نہ روو او نینو پڑھو تے اج ویکھ لین دیو او نین سکھ چلے اے دکھیان ملے تے درد اٹھائے نے چین پر میلے پھر محمدہ تے رب جانے کیونکہ یاراں بعد سرکار کھڑی میاں صاحب فرما دے قاضی سلطان محمود جی ذرا غور کریو یاراں بعد اے آرام نہ آوے قابل غور شعر میاں محمد صاحب بڑی محنت کی تھی شعر آؤ فرما دے یاراں بعد اے آرام نہ آوے جچر نہ پئیے جڑی گئے او ککڑ بان دتی نہیں آیا تے اجے شہزادہ مڑ کے کیونکہ سیف الملوک دا ایک نقطہ سیف ملوک دا این شگلے جڑے پاپ میں او سکھ جاندے میں او مکانی آؤندے این شگلے جڑے پاپ میں او سکھ جاندے میں او مکانی آؤندے ایک سکھ جاندے او ایک مک جاندے ایک مر جاندے نی نال تانی آؤندے اوتھے عقل تدبیر میں بازے بندے میں ویندا رہنا بانتی گیا اتنے بھی آئی صاحب دے ملنگ دے کئی بندے ہستے نے لیکن انہوں نسل کی کتا پتا نہیں اس ویلے عقل ہوش نہیں رہندی جس ویلے سامنے یار بیٹھے ہوئے نا تو پھر عقل ہوش ختم ہو جاندی پھر راوی لکھدا ہے این عشق دے جڑے پاپ نے او سکھ جاندے وہ کانے آندے ایک سکھ جاندے او ایک مک جاندے ایک مر جاندے نال پانے آندے اوتھے عقل تدبیر میں کی جانا ہے اوتھے عقل تدبیر میں کی جانا ہے ہوش بھول کے وڈیاں دانیاں دے پر علی ادرا جنہاں نوں مستان ملیا روپ گئی وچ خانیاں دے سرکار کھڑی فرماندے نے میں قربان جان والے ولی دی شان تو سرکار کھڑی فرمایا مر مر کے ایک بلاوڑ شیشہ ایک مار وٹا پن دے پر دنیا ہو تھوڑے رہ گئے قدر سناس سخن دے خمرے کوئل ایک دن بلبل نے کوئل دتا تانا ایک دن بلبل نے کوئل دتا تانا اورے کیڑی تقصیر تو پھڑی ہوئی ہے تیری مست آواز تے رنگ کالا اورے حسن دے نال تو لڑی ہوئی ہے گل سن دیاں کوئل جواب دیتا میں تے کسے تقصیر نہ پھڑی ہوئی ہوں آکھیا لگی ہو گیا رنگ کالا میں تے عشق مائی دے وچ سڑی ہوئی ہوں تے جناب کھڑی فرماندے خمرے کوئل اے کو بولن تے
کیسی کوک سنا پر سکی کو محمد بخشا اے پرے جہاں